پنجابی پیاریو، پگ دی تاریخ، رنگاں تے پگ بنھن دے طریقیاں بارے گلاں، تاریخی حوالے تے روایتاں تے ایہدے نال نال فرنگیاں کنج پگ دی ہتک کیتی، اپنی پہلی ویڈیو وچ بیان کر چکیا ہاں۔ اج پگ دے فائدیاں بارے گل کراں گا۔ کوئی وی رسم جو کسے رہتل دا انگ ہوندی اے، اوہدے پچھوکڑ، صدیاں دی سوچ تے تاریخ، سوچ سیانپ تے اوس دور دے تقاضے ہوندے نیں۔ فیر جا کے اوہ رسم لوکائی وچ عام ہو کے رہتل دا حصہ بندی اے۔ پگ دا تعلق موسم نال گوڑھا ہوندا اے۔ جتھے گرمی اے، اوتھے گرمی توں بچن لئی تے جتھے سردی اے، اوتھے سردی توں بچن لئی ورتی جاندی اے۔ پگ ہیلمٹ دا وی کم کردی اے، جیہڑی سٹ توں وی بچاندی اے۔ لندن وسدے مہان سوجھوان پروفیسر ڈاکٹر وقاص بٹ، جیہڑے اینتھروپالوجسٹ نیں، اوہناں بہت سارے پگ دے فائدے اک آرٹیکل وچ الیکے نیں۔ سفر دے دوران ساہ لین لئی تے رات پے جائے تے مچھراں توں بچن لئی کم آؤندی اے۔ گرمیاں دے موسم وچ نہان دا وی کم دیندی اے۔ جے کر نماز پڑھن لئی مصلی نہ ہووے تے کم آ جاندی اے۔ جے کر سر تے بھار چکیا ہووے تے سر نوں بچان لئی انوں دا وی کم دیندی اے۔ ساڈی رہتل وچ پگ دی اہمیت دا ایتھوں اندازہ لا لوو، جے کر قتل وی ہو جاوے تے قاتل دے بزرگ مقتول دے وارثاں دے پیراں اتے پگ سٹ کے قتل معاف کروا لیندے نیں۔ ویلے دی لوڑ اے، پگ نوں اوہ مقام دوایا جائے جیہڑا انگریز توں پہلاں سی۔ جیوے پنجاب۔